آگے اگلی روایت پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام صحیح البخاری ایک دن میرے پاک پیغمبر مدینہ منورہ دے اندر تشریف فرما ایک صحابی رسول چلدا چلدا آیا سونیا میں تواڈی دعوت کرنا چاہنا کی کرنا چاہنا بولو فرمایا سونیا میں تواڈی دعوت کرنا چاہنا فرمایا تواڈی دعوت پکائی بولو تے صحیح تسی نہ پکایا جے کسے دی بولو تے صحیح کی پکائیے تے آج رودا ہے آج تسی بھی کسے نہ کسے دی پکاؤ گے کہ کوئی نہ بولو لازمی پکاؤ روزے داراں دی دعوت پکاؤ دعوت کرنا میرے نبی دی سنت ہے اور نبی دے یاراں دی سنت ہے دعوت کریا کرو فرمایا دنال محبتاں آپس سے بڑھ جاتیاں نے اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر انج کر کے جناب فرمایا ٹھیک ہے بیلیا دعوت پکا لے دعوت پک گئی میرے پیغمبر جان دے پہ گلی چو گزر کے جان دے پہ تے اللہ دے محبوب پیغمبر نو ایک جگہ تے حضرت حسین کھیل دے نظر آئے نے تے اللہ دے پاک پیغمبر نے ہن حسین دے پیچھے پیچھے دوڑ لگانی شروع کر دیتی ہے میرے پیغمبر نے تیز تیز چلنا شروع کر دیتا ہے سبحان اللہ نانے دا تے نواسے دا پیاری بڑا عظیم تھے اللہ تے عرفہ گئے اللہ حضرت حسین نے ویکھیا میرے نانا جی دوڑ لگا کے آندے پے نے حضرت حسین نے تھوڑا جا مزید دوڑنا شروع کر دیتا بچے سن بچپن سینا تے اللہ دے پاک پیغمبر نے دوڑ کے اپنے حسین نو پھڑ لیا اپنیاں کلائیاں دے اندر لے لیا اپنے سینے نال لگا لیا لگان تو بعد میرے پیغمبر جب حضرت حسین دے رخسارانو چوم دینے تے چوم کر کے میرے پیغمبر آسمان وال مکھڑا اٹھان دینے تے اللہ کے دعاواں کر دینے اللہم اے میرے اللہ میں حسین نال محبت کرنا تمہیں حسین نال محبت فرما تے اللہ سونیا جیڑا حسین نال محبت کرے اللہ تو دے نال محبت فرما اور اگلی بات سنیا جدرا میرا عقیدہ اے جے میرا ایمان اے جے میرے پیغمبر فرمان دینے فرمایا اللہ سونیا جیڑا حسین نال نفرت کرے اللہ تو دے نال نفرت کر اللہ سونیا جیڑا حسین نال بغض رکھے اللہ تو دے نال بغض رکھ اللہ جیڑا بندہ حسین تے جناب والا نفرت دا اظہار کرے اللہ دنیا آخرت اندر ذلیل کر دے اللہ اکبر ویر سنیا اے میرا عقیدہ ہے اے میرا ایمان ہے پتہ چلیا حسنین کریم نال اللہ بھی پیار کر دیں اللہ دے ملائکہ بھی پیار کر دینے اللہ دا نبی بھی پیار کر دے اور قیامت دیاں کنداں تک ہر آن والا مسلمان تے مومن پیار کرتا رہے گا انشاءاللہ حسنین کریمین دی محبت تو بغیر ایمان کامل ہو سکتا نہیں ہو سکتا